کتاباں پڑھ پڑھ علم کتاباں نام رکھ لیا قاضی ہاتھ وچ پھڑ کے تلوار نام رکھ لیا غازی مکے مدینے قوم آیا نام رکھ لیا حاجی وے بندیا کی فائدہ جے رب نہ کیتا راضی۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں۔ ماشاءاللہ خبیب بٹی صاحب بتا رہے ہیں کہ انشاءاللہ تعالی کانفرنس کے بعد آپ کے لیے بھرپور کھانے کا انتظام ہے، تو تمام احباب کھانا کھا کر جائیں گے نا؟ بولو نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ آپ کی زندہ دلی میں قاری صاحب کو دعوت دینے لگا ہوں، ذرا ہاتھوں کو بلند کر کے نبی پاک کی شان پر زندہ باد کا نعرہ لگانا ہے۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، جناب حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ فأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ سیانے کہندے نے جڑی ہووے خواب بینی ہندی اس دیئے تعبیر چنگی، تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہندی انہاں دیئے تاثیر چنگی۔ تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی، او چنگا ہے او سنو جان تو اے عابد، جس بندے دی ہووے اخیر چنگی۔ اس وقت
دنیا تے سارے لوگ دو طرح دی کوشش کر رہے ہیں. بعض لوگ کوشش کرتے ہیں کہ انہاں دیاں ضرورتاں پوریاں ہو جان، اور بعض لوگ اس کوشش چ لگے نے کہ انہاں دیاں خواہشاں پوریاں ہو جان. دوویں بندے صبح گھروں نکلدے نے، ضرورت مند بھی اور خواہش مند بھی. ضرورت مند کامیاب لوٹتا ہے اور خواہش مند ناکام لوٹتا ہے. ضرورت مند دا ذہن ہوندا ہے کہ بچیاں دی دار روٹی لب جائے، شام دا آٹا دانا لب جائے تے کل دی پھر اللہ دے سپرد. وہ شام نو واپس لوٹدا ہے، جڑا بھی کو دانا پھکا انہوں ملدا ہے، واپس جاندے ہیں کہندا جاندا ہے چلو واوا سارے نہیں تے تھوڑے جے لب گئے نے، چلو انہیں ہی بڑے اللہ دا شکر ہے. خواہشات نو پورا کرن والا بندہ جدو شام نو واپس لوٹدا ہے تو کہندا ہے اے بھی پوری ہو گئی تے اے بھی پوری ہو گئی تے اے بھی ہو گئی تے کتے آوی ہو جاندی نا تے کیا بات سی. چلو منہ وینگا جا کر کے واپس ناکام لوٹدا ہے. کسی بادشاہ دا ایک پتر سی، انہیں اپنے نوکراں غلاماں نو کہہ رکھیا سی کہ میرے پتر دی ہر خواہش پوری کرو. وہ بھی کوشش کرتے سن. ایک دن وہ کہنے لگا کہ میں نے ایک ہاتھی لیا کے دیو. ان ہاتھی حاضر کرتا، پھر کہنے لگا میں نے ایک مٹی دا مٹکا لیا کے دیو جنوں سادہ زبان اندر کڑا کہندے. وہ نو بھی پیش کرتا، پھر کہندا ہے بھی اس ہاتھی نو اس مٹی دے مٹکے دے وچ داخل کر کے دیو. ہن سارے ملازمین سر پھڑ کے بہ گئے، نہ ایدی اے خواہش ملازمین پوری کر سکن، نہ ہی کوئی وڈے تو وڈا انجینئر کر سکے، نہ ہی بذات خود بادشاہ کر سکے. اتھوں پھر مثال چل پئی کہ ضرورتاں ماڑیاں دیاں بھی پوریاں ہو جاندیاں نے تے خواہشاں بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں. عقل مند اور دانا بندہ ہی ہوئے جڑا اس زمین تے رہ کے صرف ضرورتاں پوریاں کرے. خواہشات کی تکمیل کی یہ جگہ ہی نہیں ہے، خواہشات کی تکمیل کی جگہ جنت ہے. لہم فیہا ما یشاؤون، جنت میں جو جنتی چاہیں گے وہی ہو جائے گا. جنتی کہے گا سونا جا سیب ہوئے کٹیا ہویا ہوئے پلیٹ وچ رکھیا ہویا ہوئے، ہجے وہ اپنے دل وچ خواہشات دا ایک محل بنا ہی ہوئے گا کہ سیب تڑی کے توی کے کٹی کے پلیٹ چ پے کے سامنے آ جائے گا. تو خواہشات دی جگہ جنت ہے، اتھے ساریاں پوریاں ہونیاں، ایتھے صرف ضرورتاں پوریاں کرنیاں. اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن کریم اندر خواہشات دی تردید فرمائی، حتیٰ کہ اللہ نے نبیوں کو بھی منع کیا کہ اپنی خواہشات کی تکمیل کا سفر کبھی شروع نہ کرنا.
لاہوری و چند ایک مقامات ملاحظہ فرمائی، توجہ کیجئے، غور کیجئے۔ اور دور حاضر دا اے دور چل رہے ہیں نا، بڑی مشقت دا، پریشانیاں دا دور۔ اس دور اندر کوئی تجزیہ نگار نیلے پیلے کوٹ پا کے کچھ کہہ رہا، کچھ کہہ رہا، کچھ کہہ رہا ہے۔ کوئی ہم سے پوچھے، ہم سے سنا ہوتا، ہم سے کہا ہوتا۔ اس دور میں اس قوم کا بہترین حل ہی یہی ہے کہ قوم نو درس دیتا جائے کہ ضرورتاں پوریاں کرنیاں نہیں تے خواہشاں پوریاں کرنیاں نہیں۔ لیکن ہوئے ساریاں واسطے، وچے بادشاہ تے وچے لیڈر تے وچے سرکاری، ساریاں واسطے، صرف اپنے واسطے نا بھی عوام جڑے نے وہ صرف ضرورتاں پوریاں کرن تے اسی تانوں کو کے خواہشاں پوریاں کیتی جائیے، انج نہیں ہونا چاہیے۔ توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ بہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ میرا آقا سب تو اعلیٰ، سب تو شان سوایا ہے، جس نے جان دی بازی لا کے ہر تھاں حق پہنچایا ہے۔ وہ چلدا جاوے فرش دے آباد فلک تک بہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا آرائیت من اتخذ الہہ ہواہ افا انت تکون علیہ وکیلا۔ فرمایا میرے محبوب پیغمبر کیا کجی تسیں جدے بندے وال خیال کیتا ہے جڑا بندہ خواہشات نو اپنا رب بناوندا ہے، جڑا بندہ خواہشات نو اپنا الہ بناوندا ہے، جڑا بندہ خواہشات نو اپنا معبود بنا لیندا ہے۔ سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ فرماتے نے زمانہ جاہلیت دے اندر کوئی مشرک تے کافر بندہ جدو سفر واسطے نکلدا نا تے کوئی چنگا پتھر کو لب کے اپنے سامان اندر رکھ لیندا، کسی جگہ تے رکدا، پڑاؤ ڈالدا، اس پتھر نو سامنے رکھ کے او دی پوجا کردا، او دی عبادت کردا، او دی سامنے سجدہ کردا، پھر پتھر نو نال لے کے تے اگے روانہ ہو جاندا۔ رستے دے اندر جاندے اگر کوتے نالو چنگا پتھر لب جاندا، انہوں سٹ دیندا تے نویں نو چک لیندا تے کہندا او نہیں تو میرا معبود ہے، او نہیں تو میرا رب ہے، او نہیں تو سجدے دے لائے گے۔ اگے جاندا، اگے او دے نالو کو چنگا پتھر نظر آندا،
دل نو سونا لگدا کہندا پہلا نہیں تو میرا معبود ہے یعنی جڑی شے دل نو چنگی لگ گئی اونوں معبود بنا لیا جدے تے من نہ گیا اونوں اپنا رب بنا لیا ارائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا فرمایا ہے میرے محبوب پیغمبر انج دے بندے دی ضمانت تسی بھی نہیں جے دے سکدے انج دا بندہ ایدا کوئی دین ایمان نہیں ایدی کوئی شریعت نہیں ایدا کوئی اعتبار نہیں کیڑے ویلے کدھر نو تر جائے کیڑے ویلے کدھر نو تر جائے اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرماندے نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن سورہ صاد فرمایا یا داؤد انا جعلناک خلیفتن فی الارض فاحکم بین الناس بالحق ولا تتبع الہوی فیضلک عن سبیل اللہ فرمایا ہے ساڈے داؤد پیغمبر انا جعلناک خلیفتن اسی تانوں دنیا تے خلیفہ بنایا ہے حاکم بنایا ہے چیف جسٹس بنایا ہے تانوں فیصلہ کرنے والا بنایا ہے فاحکم بین الناس بالحق لوگاں دے درمیان فیصلہ میرٹ دے کرنا ہے لوگاں دے درمیان فیصلہ عدل دے کرنا ہے ولا تتبع الہوی اے ساڈے پیغمبر خواہشات دے مگر نہیں لگنا خواہشات دی تکمیل دا پیچھا نہیں کرنا خواہشات دے پیچھے نہیں چلنا کیوں کس واسطے فرمایا فیضلک عن سبیل اللہ خواہشات دی تکمیل کرنے والا بندہ سیدھے رستے تو ہٹ جاندا ہے صراط مستقیم تو بھٹک جاندا ہے کدی ادھر جاندا ہے کدی ادھر جاندا ہے اللہ دا رستہ چھٹ جاندا اس بندے دے کولوں جڑا بندہ اپنی خواہشات کو اپنا معبود بناوندا ہے اللہ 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 تیسرا مقام اللہ دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا اللہ دا قرآن ہے فرمایا فرائیتا من اتخذ الہہ ہواہ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ وَجَعَلَ عَلَىٰ بَصَرِهِ غِشَاوَةً فَمَن يَهْدِيكِ مِن بَعْدِ اللَّهِ فَمَن يَهْدِيكِ مِن بَعْدِ اللَّهِ أَفَلَا تذکرون اللہ اللہ میں قربان جاواں فرمایا ہے میرے محبوب پیغمبر کیا کبھی آپ نے ایسے بندے کو دیکھا جس نے اپنی خواہشات کو اپنا معبود بنایا لاہوریوں یہ کوئی ضروری نہیں ہے بندہ کرشن کے بت کے سامنے جھکے بندہ کالی دیوی کی مورتی کے سامنے جھکے بندہ لال دیوی کی مورتی کو پوجے بندہ کرشن کے بت کو سجدہ کرے بندہ گرو کنٹال کی مورتی کی آگے جھکے بندہ کسی گرو نانک کے سٹیچو کی آگے جھکے نا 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 حضرات تذیب کار کچھ بندوں نے اپنے دل میں ایک بت پال رکھا ہے خواہشات کا بت خواہشات کی تکمیل کی مورتی جس نے اپنے سینے میں بنا رکھی ہے اور جیڑا کو خواہشات دے بت دی پوجا کردہ ہے انجیے جی میں گرو کنٹال
دے بت دے سامنے جھکدا پیا جویں او پکا مشرک ہے ایویں اے بھی پکا مشرک ہے انہیں اپنے دل اندر ایک معبود پاڑیا ہے اپنے دل اندر ایک بت پاڑیا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا وَأَذَلَ اللہ اللہ فرمایا وَأَذَلَّ بڑی بڑی گالے نا فرمایا وَأَذَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ فرمایا میرے محبوب پیغمبر اجدے بندے نو اللہ پاک نے اپنے کاغذاں دے اندر گمراہ لکھ دیتا ہے ایک گمراہ ہو چکے آئے وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ ایدیاں کنہ تے ٹھپے لگ گئے نے ایدے دل تے زلالت دی مور لگ گئی ہے ایدیاں کھان دے کے خاشات دی تکمیل دا پردہ گیا ہے انہوں قرآن سنائی جاؤ سمجھ نہیں آندے انہوں حدیثاں بکھائی جاؤ انہوں سمجھ نہیں آندے ایدے دل دی تمنا ہے وے کہ میں بس اپنیاں خاشاں پوریاں کر لما حضرت امام قرطبی رحمت اللہ علیہ اپنی کتاب اب تذکرہ دے اندر ایک مصر دے نوجوان دا واقعہ بیان فرما دینے مصر دا نوجوان خوبصورت بھی بڑا شکل بھی سونی آواز بھی سونی اور بڑا نیک تے سالے بندہ نمازاں پڑھان والا تقریباً 20 سال انہیں نمازاں تے ادانا کیاں مصر دی جامعہ مسجد دے اندر ایک دن مسجد دی چھت تے چڑھے آئے ادان کہن دی گرد نال سپیکران دا تے دور کوئی نہیں اچھا چبوترا بنے ہیں مسجد دی چھت دے وجود تے چڑھ کے ادان کہندہ پیا ہے ادان کہندہ پیا تے نال دا کار عیسائیاں دا ہے عیسائیاں دے کر وچ انہاں دی جوان بچی انج جناب سین اندر بیٹھی ہے ادان کہندیاں دے تے نظر پہ گئی ویکھدیاں نال دے حسن دا غلام بن گیا ویکھدیاں نال دے حسن دا سیر ہو گیا ادان مکمل کیتی نیچے اتریا انہاں دے گھر چلا گیا دروازہ کھٹکھٹایا دیکھی کہندا ہے میں تواڈی بیٹی نال نکاح کرنا چاہنا وا میں تواڈی بچی نال شادی کرنا چاہنا وا رشتہ لے کے آیا وا او کہندے نے اتنی ہو سکدا تو مسلمان ہے اسی عیسائیاں کیویں ممکن ہو سکدا ہے ہاں ایک رستہ موجود ہے اگر تو اسلام چھڑ دے میں تے اسی تینوں اپنی بیٹی دا نکاح دے سکنے ہاں تے کہندا ہے آلو پھڑو اسلام چھڈیا پیا جے میں ہن اسلام چھڑ دیتا لاہوریا کوئی بندے دا ایمان نہیں ہوندا لاہوریا کوئی یقین نہیں اس بندے دا کوئی ضمانت نہیں اس بندے دی جڑا بندہ خاشاب دے سفر دے مگر لگ جاتا ہے کوئی پتہ نہیں دنے مسلمان ہے رات نو کافر ہو جائے کوئی پتہ نہیں رات نو کافر ہے دنے کسی اور پاسے چلا جائے اس وقت جدے بندے دی کوئی گرنٹی نہیں کہندہ لو اسلام چھڑ دیتا ہے میں نو اپنی بیٹی دا نکاح دے دیو باقاعدہ جناب تاریخ مقرر ہو گئی فلاں دن تیرا نکاح ساڑی بچی دن لو جائے گا خوشیاں بیچ لگیا پھردا ہے خود دا پھردا تے بڑا راضی ہوندا پھردا ہے میں اپنے دل دی تمنا پوری کراں گا میں اپنے خواہشات دی تکمیل کراں گا حضرت امام قرطبی فرماتے نے مقام دی چھت تے کسے کام دی گرد نال چڑھیا ہے تے مقام دی چھت تو پیر پھسلیا ہے زمین تے آ گریا ہے گردیاں نال من کا ٹوٹ گیا تے جان نکل گئی ہے ادھر نمازاں بھی گئیاں نمازاں بھی گئیاں تے اداناں بھی گئیاں تے تہجداں بھی گئیاں تے لوگوں تر مراد بھی پوری نہ ہوئی اینو کہندے نے نہ ادھر کے رہے نہ ادھر کے کی کام نہ خدا ہی ملا نہ وصال سنم اللہ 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 فرمایا افرا ایت من اتخذ الہہ غواہ واذل اللہ علی علم محبوبہ اجدے بندے تے غور کرو نہ جڑا خواہشات نو اپنا رب بنائے اس واسطے آؤ لاہوریو
خواہشاں چھڑ دیو دل وچ تمناواں نہ کریا کرو تمناواں دی تکمیل کدی پوری نہ کر دے ضرورت دیاں چیزاں دنیا تو لے کے جاؤ صرف ضرورت دی حد تک دنیا تے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے طے کر رہا ہے جو تو جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے یہ اونچی اونچی مخل کچھ کام کے نہیں ہے یا نشان بنگلے کچھ کام کے نہیں ہے دو گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے دو گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے اللہ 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 میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک میں نادرن والا اللہ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون آؤ خاشاب دی تکمیل دا سفر بند کرو خواہشاں بھلا کدی پوریاں ہوندیاں نے خواہشاں دی تکمیل جدو کسی بندے نو سزائے موت ہوندی ہے نا تے انہوں بھی پوچھتے ہیں بھائی کوئی تیری آخری خواہش ہے تے دس کی مانا مردہ پیائے پر خاشا مکیاں خاشا نہیں مکیاں انجی سمجھ لو جڑے بندے خاشاب دا پار اپنی کندیاں تے سر تے لد لیندے نے نام انہاں دی مثال انجی ہے ایتھو بندہ حج کرن جائے عمرہ کرن جائے نا تے جڑے بندے ضرورت دا سامان لے کے آندے نے عمرہ کیتا حج کیتا تھوڑا جا زمزم لیا کھجورا نہیں آرام نال آ گئے تے جڑے بندے اتھے آدیاں خواہشاں پوریاں کردے نے میں اپنی بیوی لی بھی کچھ لے جاواں میں اپنے بچیاں لی بھی کچھ لے جاواں میں نال دے گوانڈیاں لی بھی کچھ لے جاواں میں فلانے رشتہ داراں لی بھی کچھ لے جاواں او لے کے 5-7 بیگ بھر لیندے نے تے پھر ایک سر تے بیگ ایک منڈیاں تے بیگ ایک پیچھے بیگ تے پھر جدو ایئرپورٹ تے گئے ایئرپورٹ والیاں ڈک لیا انہاں آکھیا بھائی تیرے کول وزن زیادہ ہے اسی تینوں اگے نہیں لنگن دینا پھر منتاں کردا ہے اینوں کہندا یار میرا بیگ لنگا دے کدی اونوں رشوت لاندا ہے 2-4 ریال میرے کولوں لے لے 2-4 پاؤنڈ ود لے لے تے جان دے حضرات ذی وقار یہی عالم ہوگا اس انسان کا جو خواہشات کا بوجھ اپنے کندھوں اور سر پہ لدا ہوا میدان محشر میں پہنچے گا ایک ایک خواہشات کا اللہ کی عدالت میں حساب دینا پڑے گا تے جن نے صرف ضرورتاں پوریاں کیتیاں نے اور اینج جائے گا
इंज जन्नत दा बोड़ी काट हाथ विच फड़ के हौज़े कौसर तो हुंदा होया सीधा जन्नतुल फिरदौस अंदर चला जाएगा। अल्लाह सानू जन्नत अता फरमाए। जी आमीन आखो। अल्लाह अल्लाह तवज्जो करना गदरा तेजी वकार गौर कर दे जाना दरा इस वास्ते आओ मेरे मोहतरम दाइयो तकमील हाँ ये भी नहीं भी खाशा करनियां नहीं चाहिए गंदियां ते करनियां नहीं चाहिए ते चंगियां कर लेनियां चाहिए ने लेकिन चंगियां खाशां दी तकमील अल्लाह ते सुट देनी चाहिए। या अल्लाह मैं हज करना चाहना है पर कराना तू ही है कुराना। या अल्लाह मैं उमरा करना चाहना पर कराना तू ही है। अल्लाह मैं फलां घर तेरा बनाना चाहना पर बनाना तू ही है। ए नहीं हज मैं करांगा ठगी मारांगा पैसे लुटांगा हर साल हज भी करदा है ठगियां भी लांदा है हर साल उमरा भी करदा है जमीनां भी हड़प करदा है हर साल हज भी करदा है लोकां दा माल भी खांदा है और खो के खाया रद्द नहीं हुंदा नंगा पिंडा कद नहीं हुंदा और खो के खाया रद्द नहीं हुंदा नंगा पिंडा कद नहीं हुंदा अजे हक दबा के हज नू चाहिए पैंडा हुंदा है हज हज नहीं हुंदा। अल्लाह अल्लाह तवज्जो करना गदरा तेजी वकार गौर करना दरा मेरी और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे आका फरमाते ने सुनो कायनात दे लोगो दुनिया वाले हो एक दिन अल्लाह दे पैगंबर ने एक स्क्वायर फुट अंदर डब्बा बनाया चौरस डब्बा अल्लाह दे पैगंबर ने बनाया उसके अंदर मेरे पैगंबर ने निकियां निकियां लकीरां लगाईयां और कुछ लकीरां अल्लाह दे पैगंबर ने बड़ियां लगाईयां इतनियां बड़ियां कुछ डब्बे दे बॉर्डर तो बाहर जान लग पईयां। मेरे आका फरमाते ने मेरे सहाबा इधर देखो ए जिहड़ा डब्बा बने होए ना इंसान दी जिंदगी दा सफर है किसी दा 60 साल दा किसी दा 70 साल दा किसी दा 90 साल दा ते किसी दा 100 साल दा। अल्लाह अल्लाह ते ए जिहड़े बॉर्डर ने इंसान दी मौत है ते ए जिहड़े विच निक्कियां निक्कियां लकीरां में बनाईयां फरमाया इंसान दी जिंदगी दे दुख ने इंसान दी जिंदगी दियां परेशानियां ने जड़ियां बंदे दियां रहिंदियां ने कदी कोई दुख आया कदी कोई दुख आया। हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह फरमाते ने इंसान भी किड्डा अजीब है पहले चाहता है सेहत लभ जाए सेहत आ जाती है फिर कहता है पैसा लभ जाए फिर पैसा इन्ना कमाता है कि कमान विच सेहत चली जाती है फिर कहता है हुण पैसा लग जाए ते सेहत आ जाए फिर पैसा टुर जाता सेहत आ जाती है फिर कहता हुण पैसा होना चाहिए फिर पैसा कमांदा सेहत चली जाती है सारी जिंदगी दौड़ चलती रहती इंसान दे। नबी पाक फरमाते ने निक्कियां निक्कियां लकीरां इंसान दी जिंदगी दियां परेशानियां दियां जड़ियां बड़ियां बड़ियां लकीरां बॉर्डर तो बाहर जा रहीयां आका फरमाते ने इंसान दियां तमन्नावां ने इंसान दियां आरज़ुआं ने यानी बंदा मर जाता है तमन्नावां पूरियां नहीं होंदियां ख्वाहिशां ते तमन्नावां पूरियां नहीं होंदियां इस वास्ते लखौरिया तमन्नावां करनियां ही नहीं चाहिदियां पूरियां ख्वाहिशां करनियां ही नहीं चाहिदियां। अल्लाह पाक फरमाते ने कुरान पाक अंदर फरमाया फा अम्मा मन खाफा मकाम रब्बिही व नखन नफ्सा अनिल हवा इन्नल जन्नत की अलमावा। फरमाया कायनात दे लोगो जड़ा बंदा अल्लाह दे हुजूर खड़ा होन तो डर गया और जिस बंदे ने अपनी ख्वाहिशात को काबू अंदर रख लिया फरमाया वो बंदा रब दी जन्नत दे ठिकाने दे अंदर जाएगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा तवज्जो करना सैयदना
حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر ایتھے کو بندہ مالدار ہوے نا او کہندا میرے کول پیسہ ہے میں کیوں نہ تمناواں پوریاں کراں بھوکا مردا ہاں تے ہور گل ہے ہن تے میریاں تجوریاں بھریاں پیاں نے ہن تے میں ہر خواہش پوری کراں گا ہن تے میں ہر کنجری نو اپنے ڈیرے تے بلاواں گا نا نا دوستا کوئی ضروری نہیں بندہ مالدار ہوے تے بندہ گندیاں خواہشاں پوریاں کرن تر جائے سیدنا حضرت یوسف علیہ السلام وقت دے بادشاہ وقت دے پرائم منسٹر مصر دے پرائم منسٹر جناب یوسف علیہ السلام مصر اندر قید پہ گیا ہے کھانو کچھ نہیں لبدا کھانو آٹا کوئی نہیں کھانو گندم کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں جناب یوسف پیغمبر نے گندم پہلے تو سٹا کیتی ہوئی ہے غلہ پہلے تو سٹا کیتا ہویا ہے اعلان کر دیتا ہے لوگوں آ جاؤ نا ساڈے کولوں غلہ لے لو اسی تانوں غلہ دیاں گے نا لوگ دور دراز تو چل کے جناب یوسف پیغمبر کول آندے نے پر غلہ لے کے جاندے پے نے لیکن لاہوریا ہے گل دل دیاں تختیاں تے لے کے لے جا پردے جمدران والیو میریو ماؤ بہنو جویں پرانے زمانے دے اندر ماما بہنا اپنے پیسے اپنے پلے نال بن لیندیاں سن اج میرا پیغام ہی اپنے پلے نال بن کے لے جا جناب یوسف پیغمبر ادھی روٹی صبح کھاندے نے تے ادھی روٹی شام کھاندے نے پوچھن والیاں پوچھیا یوسف پیغمبر ادھی روٹی صبح کیوں کھاندے جے ادھی روٹی شام کیوں کھاندے جے ادھی نال تے بندے دا رج نہیں بندا تے جناب یوسف فرماندے نے میں ادھی روٹی تاں کھانا وا مینوں بھوک لگے گی تے مینوں بھوکے یاد آن گے مینوں بھوک لگے گی مینوں پتہ لگے گا جدوں کسی نوں بھوک لگی ہوے تے اودے دل تے کی گزردی ہے جدوں کسے غریب دے بچے نوں بھوک لگی ہوئی ہوے تے اودے گھر وچ آٹا نہ ہوے اودے دل تے کی گزردی ہے جدوں کسے ماڑے دے گھر وچ کھان نوں روٹی نہ ہوے تے گھر دے اندر دانا نہ ہوے اودوں اس ماڑے دے دل تے کی گزردی ہے او یارو جس ٹیبل تے پانچ پانچ ڈشاں پیاں ہوون انہاں نوں کی پتہ ہے بھوکیاں دے درد دا جنہ ایک ایک ٹائم اندر 20 ڈشاں اپنے سامنے ویکھنیاں نے انہاں نوں کی پتہ ہے بھوکیاں دے درد دا انہاں نوں کی پتہ ہے قطار وچ کھلون والیاں بنت حوا دا انہاں نوں کی پتہ ہے نہ سفید بابیاں دا جڑے لین وچ کھلو کے آٹے نہیں ترسدے نظر آندے نے بھوکیاں دا پتہ انہاں نوں لگدا ہے جنوں بھوک لگی ہوئی ہوے فرمایا میں تاں ادھی روٹی کھانا وا یوسف پیغمبر نوں بھوک لگے گی تے بھوکے یاد رہن گے بھوکیاں دا فکر کرن گے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی دعا کرنا جتھے صدیق اکبر لیٹے نے اللہ تے کروڑاں رحمتاں نزول فرمائے یقیناً اوتے رحمتاں وسدیاں پیاں نے کیونکہ ٹکڑا ہی جنت دا ٹکڑا ہے اللہ تعالی صدیق نوں کتھے کتھے یاد کریے اللہ اللہ میں قربان جاواں کتنا بلند مقام ہے پا یا صدیق نے اتنا بلند مقام ہے با یا صدیق نے بستر نبی کے ساتھ لگا یا صدیق نے تن من و تن اولاد بیماری حضور پر زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے اللہ اللہ توجہ کرنا درا جناب صدیق اکبر رضی اللہ تعالی مسند خلافت آئے وقت دے حاکم تے بادشاہ بن گئے صبح دا ٹائم ہے جناب صدیق اکبر نے اپنا کپڑا چک آئے تے بازار اندر بیچن ٹر گئے نے اللہ اللہ میں قربان جاواں مدینے دے لوگ ویکھ کے حیران
ਹੁੰਦੇ ਪੈਣੇ ਸਾਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਖਲੀਫਾ ਦੇ ਕੱਪੜੇ ਜਨਾਬ ਅੱਲਾ ਆਪਣੇ ਕੱਪੜੇ ਪਿਆ ਵੇਚਦਾ ਏ ਨਾ तिजारत या करदा है पिछों जनाब सहाबा है उन्हां का सिद्दीक जी की पे कर दियो वो तो लोग तुहाडे कोल अपने फैसले लेके आणगे इधर तुसी बाजार निकले होगे अपनी तिजारत वास्ते फरमाया हुण घर दी दाल रोटी ते कमाणी है ना अपने बच्चियां दा आटा दाना ते कमाना है ना मजलिस शूरा बह गई मजलिस शूरा के अंदर पास किया गया की करना चाहिए है आगे करना ही चाहिए है हजरत सिद्दीक अकबर अज तो बाद कोई काम नहीं करनगे ये रियासत दे काम करया करनगे और रियासत की तरफों इन्हां दा वजीफा मुकर्रर हो जाएगा मजलिस शूरा अंदर गल ते हुंदी पई है कितना वजीफा सिद्दीक अकबर दा मुकर्रर करना चाहिए है अल्लाह दी मैनू कसम है ये जमीन तरस गई इंज दे बादशाहां कोलों ओ यारो अद्धी रात दा वक्त पिया हुंदा है अल्लाह दे घर बैठियां दुआ करो ना अल्लाह सानू सिद्दीक जिहा उमरान अता फरमा देवे अल्लाह को फारूक जिहा उमरान अता फरमा देवे फरमाया जनाब सिद्दीक अकबर ने अगर तुसी मेरा वजीफा मुकर्रर करना चाहते हो ना ते इन्ना कर दिओ जिन्ना मदीने दे किसे मजदूर दा वजीफा है जिन्ना मदीने दे किसी माड़े बंदे दा वजीफा है ताकि मैनू पता लगे माड़ियां बंदियां दे हालात किवें दे हुंदे ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां फरमाया वा अम्मा मन खाफा मकाम रब्बिही व नखन नफ्सा अनिल हवा फइन्नल जन्नत की अल मावा जन्नत ठिकाना उन्हां लोगां दा जिन्हां लोगां ने दुनिया ते अपनी सिर्फ जरूरतां पूरीआं कीतियां वीर जी कई बंदे दुनिया तो हो के गए पर कुछ ना लेके गए दुनिया तो गए पर कुछ ना लेके गए दुनिया ते रह के गए पर कुछ ना लेके गए सब कुछ इत्थे छड्ड के चले गए अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां सैयदना हजरत फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हो का दौरे खिलाफत है आपने अपने दौर में शाम का गवर्नर बनाया सैयदना हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हो को माशाअल्लाह नारे तकबीर नारे तकबीर उर्बे अल हदीस जिंदाबाद अल हदीस जिंदाबाद जामशील जस्तानी मौलाना मोहम्मद हनीफ रब्बानी जिंदाबाद खतीब पाकिस्तान जानशीन यज़दानी जनाब हजरत मौलाना कारी हनीफ रब्बानी हाफिज़हुल्लाह तआला तशरीफ ले आए दुआ करो अल्लाह पाक कारी साहब को सेहत वाली तंदुरुस्ती वाली ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए तवज्जो रखना मैं इंशाअल्लाह ख्याल करांगा और जल्द अपनी गुफ्तगू को खत्म करांगा ताकि जितनी देर मैं बैठा उतनी देर तक उन्होंने बैठना ना पे अल्लाह अल्लाह तवज्जो करना दरा सैयदना हजरत फारूक आजम का दौर है शाम के गवर्नर बने सैयदना हजरत अबू उबैदा बिन जर्राह शाम का सूबा कितना बड़ा सूबा था आज अकेले शाम में 4 मुल्क हैं शाम है उर्दन है लबनान है फलस्तीन है आज अकेले शाम के 4 मुल्क हैं उस दौर में ये एक सूबा था अंदाजा कीजिए कितना बड़ा सूबा होगा और इतने बड़े सूबे का मालिक और गवर्नर अबू उबैदा बिन जर्राह था क्या शान इत्थे ते साडे कोलों ज़कात कमेटी दा मेंबर ही नहीं संभालिया जांदा ते अंदाजा करो ना एडे बड़े सूबे दा मालिक अल्लाह अल्लाह तवज्जो करना कदरा तेजी वकार गौर कर दे जाना जरा सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला दी आदत मुबारका आप अपने गवर्नर चेक कर दे पता रख ले सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला ने पैगाम भेजिया ऐ अबू उबैदा बिन जर्राह मैं शाम दा दौरा करना चाहना दौरा कीता ते नाल फरमाया ऐ अबू उबैदा बिन जर्राह मैं तेरा मकान वेखना चाहना घर वेखना चाहना वा अल्लाह अल्लाह ते जदों सैयदना हजरत अबू उबैदा बिन जर्राह
जनाब उमर ने आखिया ते जनाब अबू उबैदा कहंदे नहीं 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 उमर जी मेरा मकान तुसी ना वेखिया जे मैं तुहानू अपना मकान वखाना नहीं चाहता। हजरत उमर रज़ी अल्लाह तआला दे दिल अंदर शक पैदा होया मकान वखाना नहीं चाहते एदा मतलब है कोई बड़ा बड़ा मकान पाया होएगा। इतने बड़े सूबे दा जो गवर्नर है वो बड़ा बड़ा महल पाया होएगा ना ता मैनू वखाना नहीं चाहते। पर मैं नहीं नहीं मैं तेरा जरूर मकान वेखना है मैं कल जरूर तेरा मकान वेखना है। फरमाया उमर जी अमीर उमर जी ये काम ना करो मेरा मकान ना वेखो कोई जरूरत नहीं तन मकान वेखण दे। हजरत उमर जलाली तबीयत ने आदमी फरमाया नहीं नहीं मैं कल जरूर तेरा मकान देखांगा। हजरत उबैदा बिन जर्राह खामोश हो गए। अगला दिन आया हाँ भी किथे तेरा मकान जी मेरा मकान दमिश्क अंदर दमिश्क सूबे दा सब तो अमीर शहर सब तो बड़ा ते सब तो अमीर शहर दमिश्क। अल्लाह दा होर गल शक तेरा पक अंदर बदलिया इतने बड़े सूबा और इतने बड़े सूबे दे इतने बड़े शहर अंदर मकान जेड़ा जनाब शहर सब तो अमीर शहर है। एदा मतलब है लगदा कोई बड़ी बड़ी कोठी ते मकान पाया होया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हजरत अबू उबैदा बिन जर्राह के अगे अमीर उमर पीछे पीछे दमिश्क दे बाजार अंदर दाखिल हो गए ने चलते चले जा रहे ने चलते चले जा रहे ने। हजरत दी वकार सफर तय हुंदा जा रहा है अंदाजा करना जरा तवज्जो दे नाल। हजरत दी वकार अज असी ख्वाहिशात दी तकमील दे मगर पे होया मारियां दे बच्चियां नूं रोटी खान नहीं लभदी अमीरां दा बच्चा जे चज नाल बोलण नहीं लगदा छितर जिड्डे मोबाइल दी डिमांड करदा है ते डिमांड दे मुताबिक उन्हें मोबाइल भी लेके दिता जांदा है। फिर मोबाइल दे नशे दे अंदर ना मां दी इज्जत करदा है ना बाप दा एहतराम करदा है ना भरावां दा कदर करदा है ना भैणां दी इज्जत नूं समझदा है। अल्लाह ते दी वकार इन्हां ख्वाहिशां ने फड़ के औलादां तबाह कर दित्तियां। ख्वाहिशात दे सबूत ने साडे मान बर्बाद कर देते ख्वाहिशात दे सबूत ने साडियां नमाज़ां तबाह करके रख दित्तियां। पीर की जरूरत ते समर दी गए अज पता नहीं किन्ने किन्ने बंदे ख्वाहिशात दे सफर विच बर्बाद हो गए। एक न्यूज़ की रिपोर्ट मेरे मोबाइल में अभी मौजूद है। एक लड़की है उन्हें एक लड़के दे नाल इश्क लड़ाया होया है बाप मना करदा है रोकदा है बेटा ना पुत्र इतना करया कर बेटा एक काम ठीक नहीं। पहले आराम नाल समझाया फिर बाप ने थोड़ा दबके नाल समझाया खबरदार बेटा मैं बर्दाश्त नहीं करांगा। इन्हें की कीता है रात दी तरीकी दे अंदर घर विच पिस्टल मौजूद है इन्हें पिस्टल चुकिया है ते गोली डाल के ते सुते पे बाप नु फैर मार के मार छड़िया है। अपने ख्वाहिशात दी तकमील दे पीछे अपने बाप दा खून कर देता है। अल्लाह ते दी वकार साडी नवी नस्ल किधर जांदी पई है तबाह बर्बाद होण दे दहाने ते अल्लाह दा बाप मार दिता। इस कमड़ी नूं कौन समझाए कि बाप दा मुकाम कितना बुलंद है। इस कमड़ी नूं कौन दसे मां बाप दा रुतबा अल्लाह पाक ने कितना ऊंचा बनाया है। बाप सिराम दे मियां ताज ने हुंदे बंदे पीर मरन कंड खाली मामा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाले। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत अबू उबैदा बिन जर्राह के अगे अमीर उमर पीछे पीछे दमिश्क दा बाजार लंघे ने ते दमिश्क दे बाजार तो बाद एक कच्चा कानियां दी कुटी दा बनिया मकान आ गया। हजरत अबू उबैदा बिन जर्राह दे दरवाजे ते खड़े होके फरमाते ने उमर जी ये मेरा मकान है मेरा मकान है मेरा मकान है। हजरत उमर हैरान रह गए दरवाजा खोलिया ते अंदर चले गए कोई साधु समान नहीं
کوئی وچ پانڈا ٹھکر نہیں، کوئی جناب وچ جدی گل نظر نہیں آندے پے، لکڑی دا ایک پیالہ کر کے چھت وچوں نکالیا، فرمایا عمر جی کھا بھی اے دے وچ لینیاں تے پی بھی اے دے وچ لینیاں، اے مصلی نماز پڑھ لینیاں جدوں نیند آ جاندی اے تے دے تے لیٹ جانیاں۔ حضرت عمر رضی اللہ عنہ دیاں اکھاں چوں جو نکل آئے، جناب سیدھی جناب عمر فاروق رون لگ پے اور فرماتے نے ابو عبیدہ آج مینوں اللہ دے نبی دی حدیث یاد آئی ہے کہ نبی پاک نے فرمایا سی میری امت دا امین ویکھنا ہے تے ابو عبیدہ بن جراح نوں ویکھ لو، میری امت دا امین ابو عبیدہ بن جراح ہے۔ واقعی تسی امت دی امین ہو، ایڈے بڑے صوبے وچ رہ کے تسی کچھ نہیں بنایا، تسی صرف اپنی ضرورتاں پوریاں کیتیاں۔ اللہ دے دی بکار اسی کیوں اپنی خواہشات دی تکمیل دے پیچھے اپنا ایمان برباد پہ کرنے ہاں۔ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ ایک دن جناب لوگاں دا روٹیاں تقسیم کر دینے تے نالے روندے پہنے، صحیح بخاری ہے، روندے پہنے تے نالے فرما دینے لوگوں اے روٹی اللہ دے پیغمبر نے کدی دو ٹائم راج کے کھاتی کوئی نہیں، جن آج میں تو آڈے اندر تقسیم پیا کرنا ماں کی پتہ لگا خواہشات نہیں، صرف ضروریات، صرف ضروریات، صرف ضروریات کو پورا کرنا۔ اللہ اللہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ او بے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نوجوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ یہی تجھ سے دن ہے رہو سب سے اعلیٰ، وہ زینت نرالی تو فیشن نرالا، جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا، تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا، تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا، جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضلہ اللہ علی علم وختم علی سمعہ وقلبہ وجعل علی بصرہ غشاوہ فمن يغديه من بعد الله أفلا تذكرون۔ کعبے کی رونق کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، دیکھوں تو دیکھیں جاؤں برابر، اللہ اکبر اللہ اکبر، حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں اور کبھی دیکھتا ہوں میں حرم کو، لایا کہاں مجھ کو میرا مقدر
منظر اللہ اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر۔ اس مسجد دی اور جلسے دی انتظامیہ نے میرے نوٹس اندر یہ بات لے آندی ہے، ایک ایتھوں دا ہی جماعتی ساتھی جڑا بہت ہی زیادہ حالات دی پھیٹ اندر بہت زیادہ مقروض اور بہت زیادہ پریشان ہے، حد تو زیادہ۔ تانوں پتہ ہے کہ حالات ایسے نے کہ بڑے بڑے لوگ جڑے بیچارے سر چک کے کسی نال گل بھی نہیں کر سکتے، تے انہاں میں بڑے درد دل نال گل کیتی ہے، تے میں چاہنا کہ چلو اس بھائی دا کچھ بھلا ہو جائے، جتنے بھی جدے کل جتنی گنجائش ہے اس بھائی واسطے، جتنا بھی کوئی اے میں کوئی پابندی نہیں لگاندا، جدے کل جتنی گنجائش ہے نا او اس بھائی واسطے تامن کر لو، اللہ پاک برکت عطا فرمائے، جڑا جنہ کرنا چاہتا آؤ ماشاءاللہ، کوئی ضروری نہیں ہے بھی یہ نہیں کرو آلہ نعرہ تکبیر، ہماری بریانی آبستہ۔ میں کہ سوئی ان بس آؤ بھائی ساتھی استاد بھی آئے میں آمینہ رکھا مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، گل مقدران دی کی سناواں آکھے خلیمہ میں باری جاواں، سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے۔ شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم، حق کا دلارا نبیوں میں نیارا، آنکھوں کا تارا دل کا سہارا، رشتوں میں پیارا رشتوں میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ اب بس یار